مصطفیٰ دا چین تے قرار فاطمہ ہے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دی شان دا سنگار فاطمہ بنت رسول پارسا سیدات طاہرہ بنت رسول پارسا سیدات طاہرہ شرم و حیا دے ملک دی سالار فاطمہ شرم و حیا دے ملک دی سالار فاطمہ ہے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ بعد از حمد و صلات محتشم سامعین حضرات آج دی گفتگو فضیلت زکوٰۃ دے عنوان تے ہوئے دی کہ زکوٰۃ جڑی آ اسلام دے اندر ایدی کتنی زیادہ اہمیت آ قرآن پاک دے اندر اللہ تعالیٰ نے 80 مرتبہ نماز دے نال زکوٰۃ دا حکم ارشاد فرمایا۔ اتنی اہم اے عبادت ہے زکوٰۃ ادا کرنا اور اتنا اہم اے فریضہ ہے کہ اتنی تعداد دے اندر قرآن پاک دے اندر اس فرض دی ادائیگی نو اللہ تعالیٰ نے بیان فرمایا۔ پھر الگ طور تے جڑا بیان ہے وہ علیحدہ ہے، کتب احادیث دے اندر جو ہے وہ علیحدہ ہے، ایدی ادائیگی نہ کرنا او دی سزا علیحدہ ہے، ایدی فضیلت علیحدہ ہے۔ تو اللہ تعالیٰ نے قرآن پاک فرمایا مثل الذین ينفقون اموالہم فی سبیل اللہ، انہاں لوکاں دی مثال انجے جڑے لوگ اللہ دے رستے وچ مال خرچ کردے نے، جس طرح ایک پودا لایا جاندہ ہے اور اس پودے دے وچوں کئی پودے، کئی پھل اور کئی بیج، اللہ فرماندہ ہے اسی ایک پودے تو کئی پودے، ایک پھل تو کئی پھل، ایک بیج تو کئی بیج پیدا کرنے اس سے طرح ہی مثال اس بندے دیئے جڑا اللہ دے رستے تے خرچ کردہ ہے اسی او دے مالچ برکت پیدا کرتا ہے۔ پھر اللہ تعالیٰ نے ارشاد فرمایا الذی یؤتی مالہ یتزکیٰ، جڑا بندہ رب دے راہ تے خرچ کردہ ہے اللہ فرماندہ ہے اسی او دا مال پاک کر دینے، مال دی پاکیزگی دا سبب ادائیگی زکوٰۃ، زکوٰۃ ادا کرن دے نال اللہ سونا مال پاک کر چھڑ دائے، اے میرے رب دا اعلان ہے۔ حدیث مبارکہ دے اندر
میرے تواڈے نبی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے فرامین موجود نے. حضور نے فرمایا بنی الاسلام علی خمسہ، اسلام دی بنیاد پنجاں چیزاں تے ہے. پورا اسلام پنجاں چیزاں تے قائم کھڑا ہے. فرمایا انہاں وچوں ایک شہادت اللہ الہ الا اللہ وان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم واقام الصلاۃ وایتاء الزکاۃ وبیت الحج وصوم رمضان. ان پنجاں دے اندر زکوٰۃ بھی اللہ فرما رہے ہیں کہ زکوٰۃ ادا کرنا، لہذا اسلام دی بنیاد دے اندر زکوٰۃ ہے. اسلام دا قائم ہونا زکوٰۃ دی ادائیگی تے ہے. اگر کوئی بندہ زکوٰۃ ادا نہیں کردا تو سمجھے کہ او دے اسلام دی دیوار، او دے اسلام دا مکان کسی وقت بھی گر سکتا ہے. اسی طرح میرے تواڈے نبی امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، حضرت جابر پاک کے حدیث پاک دے راوی نے فرمایا من ادّا زکاۃ مالہ فقد ذهب عنہ شرہ. فرمایا جڑا بندہ اپنے مال دی زکاۃ ادا کردا ہے اللہ تعالیٰ او دے تو بے شمار پریشانیاں دور کر چھڑدا ہے. اے میرے نبی دا فرمان ہے. پھر اسی طرح امام الانبیاء نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا حسنوا اموالکم بالزکاۃ. کنز الاموال شریف دی حدیث مبارکہ ہے. فرمایا اپنے مال نو زکاۃ دے نال محفوظ کرو. یعنی جڑا بندہ مال دی زکاۃ ادا کردا ہے، کملی والے نے فرمایا او دا بقیہ مال محفوظ ہو جاندا ہے. اے حفاظت دی ذمہ داری، حفاظت دا اعلان کون فرما رہے نے؟ نبیاں دے امام. کہ اگر مال دی حفاظت چاہندے ہو کہ تہاڈا مال محفوظ ہو جائے، مال تہاڈا جڑا ہے او بے خطر ہو جائے، بے خوف ہو جائے، تے فرمایا حسنوا اموالکم بالزکاۃ. اپنے مال دی زکاۃ ادا کرو، اللہ تہاڈا مال محفوظ فرما چھڑے. اے زکاۃ دے فوائد اور زکاۃ دی برکات نے. پھر اللہ نے فرمایا من جاء بالحسنۃ فلہ عشر امثالہا. فرمایا جڑا ایک چیز اللہ دے راہ تے خرچ کردا ہے اللہ او دے بدلے 10 چیزاں عطا کردا ہے. یار جدو اللہ فرما رہے کہ مال وچ برکت آ جائے، مال وچ اضافہ ہو جائے، تے پھر نبی دا کلمہ پڑھن والے نو خوش ہو کے زکاۃ ادا کرنا چاہیے. کیوں جی؟ جیدہ نظریات سوچے ادرا پیار نال کو وہ سبحان اللہ. حضرات محترم، میرے اور تواڈے نبی، نبیاں دے نبی امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، قربان جائیے حضور دے فرامین تو. میرے تواڈے نبی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ حضرت ابن عباس روایت کردے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من اقام الصلاۃ وآت الزکاۃ وحج البیت وصام رمضان وقر الضیف دخل الجنہ. کملی والے نے فرمایا جڑا بندہ نماز قائم کرے، زکاۃ ادا کرے، حج بیت اللہ کرے، رمضان دے روزے رکھے تے مہمان دی مہمان نوازی کرے، حضور نے فرمایا داخلہ الجنہ، اللہ انہوں جنت وچ داخل فرمایا. اے زکاۃ ادا کرن والے بندے دی شان ہے، زکاۃ ادا کرن والے بندے دی عظمت ہے کہ جناب افعال کرن دے نال اللہ سونا جنت دی نعمت عطا فرما چھڑدا ہے. اگے سننا ذرا، میرے تواڈے نبی امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا قال الزکاۃ قنطرۃ الاسلام. کملی والے نے فرمایا اسلام دی پل، اسلام دی پل اگر کوئی دیکھنا چاہتا ہے تو فرمایا او زکاۃ ہے. مطلب کہ اگر کوئی اسلام دی بلندی تک جانا چاہتا ہے اور فرمایا تکلیفاں تے دکھ تھلے رکھ کے تے اتوں دی گزرنا چاہتا ہے تے کملی والے نے فرمایا قنطرۃ الاسلام، اسلام دی پل اگر ہے تے مصطفیٰ نے فرمایا وہ زکاۃ ہے. اے زکاۃ دے فضائل نے.
کئی بندے کئی مالدار زکات ادا نہیں کر دے، انہوں نے سوچنا چاہیے، غور و فکر کرنا چاہیے، اس بات تے توجہ کرنی چاہیے کہ اتنا اہم ترین مسئلہ ہے کہ جیویں نماز فرض ہے، روزہ فرض ہے، حج فرض آ، ایویں زکات بھی بولو فرض آ۔ میرے توڑے نبی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے جدو یہ چیزاں بیان فرمائیاں نا کہ زکات دی اتنی زیادہ فضیلت آ، تو ایک عیسائی انہیں جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا یہ فرمان سنیا کہ حسن و اموالکم بالزکات، کہ زکات ادا کرو تو اڈا مال محفوظ ہو جائے دا، انہیں عیسائی نے ارادہ کیتا کہ نبی دے اس قول تے عمل کر کے وکھنے آ، جے تا نبی دی گل ہوئی سچی تے فرمایا او کہن لگا میں کلمہ پڑھنا، تے جے نبی دی گل سچی نہ ہوئی العیاذ باللہ تے میں تلوار دے نال نبی دا سر جڑا ہے او اتار دے آندا العیاذ باللہ۔ انہیں قافلہ مصر وچوں آ رہا سی واپسی، تو اس قافلے دے اندر او دا ایک اونٹ سی، ساز و سامان دے نال لدیا، انہیں جدو ارادہ تے ذہن بنایا، اچانک ایک خط موصول ہویا، اس خط چ لکھیا سی کہ قافلے نوں ڈاکو پہ گئے نہیں تے قافلہ سارا لٹیا گیا ہے۔ اس عیسائی نوں بڑا غصہ آیا تے انہیں تلوار کھچی تے کہن لگا بس یہ دا مطلب ہے العیاذ باللہ کہ نبی دی گل سچی نہیں ثابت ہوئی، لہذا میں تلوار لے کے نبی دا سر قلم کرنا ہے۔ تلوار لے کے چلیا، رستے وچ ایک ہور قاصد ملیا، اچھی بول درا سبحان اللہ۔ اللہ اللہ میں قربان جاواں عزیزاں نے گرامی قدر امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں توجہ رکھنا، زکات دے فضائل تے غور کرنا، اپنے مال دی زکات ادا کرنا کتنا فائدہ مند ہے، اس بات تے توجہ فرمانا۔ یہ جناب والا عیسائی جدو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال برے ارادہ رکھن دے سوچ لے کے یہ جناب جا رہے رستے دے اندر ایک ہور خط آیا، اس قافلے وچوں خط آیا، اس قافلے دے وچوں اس بندے نے خط لکھیا جڑا اے دا خاص نوکر سی، ایک اونٹ لے کے دا آ رہا سی، انہیں خط لکھیا جناب میرے مالک میرے سردار میرے آقا، اصل چ بات ہے چل دیاں اونٹ دا پیر خراب ہو گیا، اونٹ دے پیر چ زخم آ گیا، جدی وجہ تو میں قافلے تو جدا ہو گیا، میں ایک جنگل دے اندر رک گیا، قافلہ اگے نکل گیا۔ چند دنوں بعد وہ کہندا میں آ رہا وا کیونکہ اونٹ دی جناب والا لت تے زخم ہو گیا ہے۔ انہیں خط دے اندر لکھیا سننے چ آیا ہے سارا قافلہ لٹیا گیا پر تیرا اونٹ بچ گیا۔ اچھی بول سبحان اللہ۔ عزیزان گرامی قدر توجہ کرنا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان حق تے سچ تے مبنیاں، ساڈی سوچ دے اندر خلل آ سکدا ہے، ساڈے نظریے دے اندر جناب والا خرابی آ سکدی ہے۔ امام الانبیاء نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں جس وقت عیسائی نے یہ گل سنی سارا قافلہ لٹیا گیا ہے، میرا اونٹ اس واسطے بچ گیا ہے کہ میرا اونٹ قافلے تو جدا ہو گیا ہے۔ عیسائی جناب اس وقت امام الانبیاء نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ دی اندر پہنچیا، امام الانبیاء نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ ساری گل بیان کی تھی، گل بیان کر کے عرض کردہ کملی والیا کلمہ پڑھا کے اپنا غلام بنا لو، گر کے قدموں پر وہ قربان ہو گیا، گر کے قدموں پر وہ قربان ہو گیا، پڑھ لیا کلمہ مسلمان ہو گیا، پڑھ لیا کلمہ مسلمان ہو گیا۔ اللہ اکبر کبیرہ عزیزان گرامی قدر، یہ زکات دا فائدہ جناب والا غیر مسلم ہوئے نظریہ بنا لوے، اللہ کلمے دی دولت عطا فرما چھڑ دائے۔ جے کلمہ نہ پڑھن والا نبی دے فرمان تے عمل کرے، نبی دے فرمان نو حق سمجھے تے او کلمہ پڑھ سکتا ہے۔ جے کلمہ پڑھن والا اپنے مال دی زکات ادا کرے، اللہ یو دے تے کنیاں کرم نوازیاں فرمائے۔ اچھی بول سبحان اللہ۔ میرے توڑے نبی امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے زکات دے بڑے فضائل بیان فرمائے۔ حضرت موسیٰ
حضرت عیسیٰ، حضرت اسماعیل، حضرت ابراہیم اور دیگر انبیاء تے بھی زکاة جڑی سی انہاں دی امتاں تے بھی فرض سی، نبی دی امت تے بھی زکاة فرض آ۔ حضرت موسیٰ علیہ السلام آپ دی بارگاہ قارون آیا تے کہن لگا موسیٰ نبی کوئی وظیفہ دسو، میں بڑا غریب ہاں، ماڑا تکڑا ہو جاواں۔ حضرت موسیٰ علیہ السلام نے انہوں نسخہ دسیا، بڑا نسخہ کیمیا دسیا، انہیں عمل کیتا تے سونا بنانا آ گیا، چاندی بنانی آ گئی، مالدار ہو گیا، دنوں دے وچ او کتھے پہنچ گیا۔ موسیٰ نبی خود چلے قارون دے کول آئے تے آ کے فرمان لگے قارون تو بڑا مالدار بن گئے ہیں تے جڑا بندہ مالدار ہے او دے تے میری شریعت دے اندر زکاة فرض ہے۔ قارون چپ کر گیا، کہنے لگا ٹھیک ہے جی دینا پر کتنی ہوندی ہے؟ حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا کہ 40واں حصہ ساڑی شرع دے اندر آپ نے اپنی شرع دے مطابق جدوں ارشاد فرمایا تے او کہنے لگا جی تسی چلے جاؤ تے میں حساب کر کے تے زکاة کڈ کے مال تہاڈی بارگاہ چ پہنچا دیاں۔ موسیٰ نبی آ گئے، انہیں جدوں حساب لایا تے مال واوا بن گیا، جدوں واوا ہوئے تے پھر زکاة بھی واوا ہی بن دیا۔ انہیں جدوں حساب لایا تے بڑا مال بن گیا، انہیں کہا میں کمایا، میں محنت کیتی تے موسیٰ نبی نو میں دے دیا، اے نہیں ہو سکتا۔ انہیں قوم نو بلایا، قوم نو بلا کے کہنے لگا کہ تانوں پتہ موسیٰ نبی زکاة دا مطالبہ کر رہے ہیں؟ انہیں کہا ہاں ساڑے کولو بھی کر دیا، تیرے کولو بھی کر رہے ہیں۔ انہیں کہا یار یہ کیویں دی شریعت آ کہ محنت اسی کرنے ہاں، مشقت اسی کرنے ہاں، مال اسی کمانے ہاں تے موسیٰ نبی آ کے کہندے نے زکاة دیو۔ انہیں کہا انج کرو ایک میدان لانے ہاں تے میدان دے اندر موسیٰ نبی نو اللہ یعذ باللہ بے عزت کرنے ہاں، جھوٹا ثابت کرنے ہاں، جدی وجہ تو موسیٰ نبی جڑا اس چیز تو باز آ جائے دا۔ انہاں موسیٰ نبی دی بارگاہ چ پیغام بھیجیا کہ جناب تسی فلاں میدان چ آ جاؤ تے زکاة آ کے لے جاؤ۔ موسیٰ نبی گئے بڑے وجیح انداز دے اندر، بڑی محبت دے انداز دے اندر، کیونکہ رب اپنے پیاریاں دی کنڈ نہیں لگن دیندا۔ جیدہ عقیدہ ہے اچھی کو وہ سبحان اللہ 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 میں قربان جمع جیدہ نے گرامی قدر موسیٰ نبی علیہ السلام کہنے ادھر جناب والا ان ساریاں جناب والا قارون تے قارون دیا کرندیاں دی جناب والا سوچے سی انہیں ایک عورت نو تیار کیتا، عورت نو کہنے لگے اسی تینو مالو متا دیاں دے تو اس طرح کرنا ہے، صرف انہی گل کرنی ہے کہ موسیٰ نبی علیہ السلام نے میرے نال اللہ یعذ باللہ نقل کفر نباشت زنا کیتا ہے تو مطلع دیویں اگلی گل ساڑی اسی شمال لواں دے۔ انہیں کیا ٹھیک ہے مال عورت نے لے لیا، میدان چورت چلی گئی، ادھروں قارون تے قارون دے منن والے موسیٰ نبی دے مخالف سارے کٹھے ہو گئے۔ ادھروں اللہ نے فرمایا موسیٰ بغیر خوف تو جانا تیرا کم ہے، میدان جتوانا میرا کم۔ اللہ اکبر کبیر عزیزان گرامی قدر موسیٰ نبی علیہ السلام جس وقت میدان دی اندر گئے نے یہ تا تسی سن رہے ہو درس دے اندر زور تے جناب والا عشر تو بعد سورت آدھا ہاتا ہا دے اندر پڑھ کے ویکھو موسیٰ نبی دا مقام، موسیٰ نبی دا حسن۔ اللہ اکبر کبیرہ جس وقت آپ میدان دے اندر گئے، میدان اس تو پہلے بھی بڑے لگ چکے سن، فرعون نے بھی ایک میدان لایا سی۔ اللہ اکبر کبیرہ رب نے اتھے بھی آپ نو فتح عطا فرمائی۔ جس وقت وہ عورت بھی میدان دے اندر موجود ہے، قارون بھی موجود ہے، موسیٰ نبی تشریف لے کے چلے گئے، جناب والا قارون نے گلاں کی دیا، موسیٰ نبی نے جواب دیتا۔ اللہ اکبر کبیرہ موسیٰ نبی علیہ السلام نے واسطے تقریر فرمائی۔ قارون کہنے لگا جناب جڑا چوری کرے، موسیٰ نبی نے فرمایا دے ہاتھ کٹ دیتے جان دے۔ او قارون بولیا تے کہنے لگا جڑا کسے تے تہمت لائے، موسیٰ نبی علیہ السلام نے فرمایا انہوں 80 کوڑے مارے جان دے۔ قارون بولیا تے کہنے لگا جڑا شادی شدہ جناب زنا کرے، موسیٰ نبی نے فرمایا انہوں سنسار کر کے مار دیتا جائے گا۔ قارون بولیا تے کہنے لگا جناب جڑا غیر شادی شدہ ہوئے، حال شادی نہیں ہوئی زنا کرے، موسیٰ نبی علیہ السلام نے فرمایا 100 کوڑا مارے آ جائے گا۔ قارون بولیا تے کہنے لگا جناب ہر ایک واسطے مسئلہ ہے، موسیٰ نبی نے فرمایا ہر ایک واسطے مسئلہ ہے۔ قارون بولیا تے کہنے لگا اللہ یعذ باللہ پاویں تسی ہو، موسیٰ نبی نے فرمایا پاویں میں ہوا۔ قارون نے اشارہ کیتا او عورت وال کے باہر آ جا۔ حضرات توجہ کرنا، عورتاں تک نبیاں دے مقابلے میں چاہیاں، انہاں جناب والا تہمتاں تے جناب اتنے عجیب پروپیگنڈے بنائے گئے۔ ایک عورت ہو جناب والا مصر دے میدان دے اندر ایک
پاس یوسف نبی نے ایک پاس زلیخا رب نے عزت پہرا دیتا یوسف نبی دی عزت نو محفوظ رکھیا ادھر موسیٰ علیہ السلام نے فرمایا میں بھی پاویں کیوں نہ ہوا یہ سزا مینوں بھی الیاذ باللہ ملے دی انہیں اسی وقت عورت نو سامنے کیتا موسیٰ نبی نو فرمان کہن لگا جناب اے دے نال تسی زنا کیتی ہے بدفعلی کیتا ہے بدفعلی کیتی ہے موسیٰ نبی نے فرمایا اچھا میں پوچھ سکنا وا وہ کہندا جی پوچھ لو موسیٰ نبی نے اس عورت نو مخاطب فرمایا آپ نے فرمایا نہیں عورت دھیان نال جواب دیویں پہلے قارون سی پہلے اللہ دا دشمن سی ہنے اللہ دا یار اللہ دا دلدار عزیزان گرامی قدر جدو انہی گل ہوئی موسیٰ نبی نے فرمایا میرے رب نو حاضر ناظر جان کے کائنات دے مالک نو حاضر ناظر جان کے جنہ نے جن دریا وچ راہ دے چھڑے او دے تو ڈر کے جواب دیویں جن نے میرے ڈنڈے دے نال 12 چشمے جاری کر چھڑے او دے تو ڈر کے جواب دیویں جن نے میرے ڈنڈے نو اژدہا بنا چھڑیا او دے تو ڈر کے جواب دیویں جن نے یدا بیضا عطا کر چھڑیا چمکن والا ہاتھ عطا کر چھڑیا او دے تو ڈر کے جواب دیویں حضرات توجہ کرنا جدوں انہی گل ہوئی موسیٰ نبی نے فرمایا عورت توجہ کر عورت کہن لگی موسیٰ نبی حکم ہوئے آپ نے فرمایا دس میں تیرے نالے کم کیتا ہے عورت دیاں اکھاں وچوں آنسو آ گئے عورت رون لگ پئی جسم تے کپ کپی تاری ہو گئی حضرات توجہ کرنا جج منصف ہوئے جج غیرت دا مظاہرہ کرن والا ہوئے جج قرآن حدیث دے مطابق فیصلے کرن والا ہوئے جج رب تو ڈرن والا ہوئے ملزم کم جاندے نے جرم نہ کرن والے بھی کٹہرے وچ آ کے حق بول دے نے موسیٰ نبی نے فرمایا دس جو یہ کہہ رہے ہیں انجیا او عورت رو کے کہندی ہے موسیٰ نبی لمیاں گلاں دا مینوں نہیں پتا میری بھی عزت دا مسئلہ ہے گل اینی کرنا چاہنیاں اے سارے جھوٹے نے مریم دا پتر عمران دا لخت جگر کلیم اللہ موسیٰ تو سچا سبحان اللہ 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 لبیک حضرات بزرگ فرماندے نے کہ کتا رکھواں کوئی نہیں مار سکدا اوے ملکاں وچ قانون نظام لکھیا یارو انہوں فرشتیاں اوے پوچھنا ہی نہیں اوے جیدے کفن تے سونے دا نام لکھ یہ ساڑھا نظریاتی عقیدہ عزیزان گرامی قدر موسیٰ نبی جناب والا سچے ثابت ہو گئے اس میدان دے اندر قارون جھوٹا ثابت ہو گیا اللہ نے فرمایا موسیٰ دس کی چاہنا حضرات توجہ کرنا دسنا ہے چاہنا وا جڑے زکاة ادا نہیں کر دے جڑے زکاة دی مخالفت کر دے نے اپنے مال دی زکاة ادا نہیں کر دے بندے کینے قارون بن جان دے نے موسیٰ نبی نو اللہ نے فرمایا موسیٰ کیویں راضی ہونا ہے کائنات دے مالک نے فرمایا موسیٰ دس عرض کیتی مولا جو کما کر دے میں دا رب نے فرمایا جو کمیں دا کر دے ماں دا اللہ دے نبی موسیٰ نے حکم دیتا زمین ایک قارون نو پھڑلا حضرات پیر گھٹنیاں تک زمین دی اندر پھس گئے قارون بڑا چکیا جناب والا پیر نہیں چکے جا رہے اس سارے مجمع دے بچوں دو بندے قارون دے نال لے گئے باقی سارے موسیٰ نبی دے نال آ گئے اللہ اکبر کبیرہ زمین دے اندر دنسا دیتا گیا موسیٰ نبی نے پھر حکم دیتا زمین دے اندر دنس دے گئے حضرات توجہ کرو پتہ لگیا رب دے ولی شانہ رکھ دے نے زمینہ نو بھی حکم دین زمینہ بھی حکم نو من دیاں نے
موسیٰ نبی نے آرڈر کیتا زمین دے اندر تنسدا گیا ایتھے تک جدوں آیا نا فرمایا سنا مسئلہ کی سی اصل قارون دے واقعات تسی سندے رہندے ہو خزانے دیاں گلاں سندے رہندے ہو توجہ کرنا اصل وجہ کی سی کہ انہیں اپنے مال دی زکاة نہیں سی دیتی اپنے مال دی زکاة ادا نہیں سی کیتی جس وقت زمین دے اندر چلا گیا نا لوکاں گلاں کرنیاں شروع کر دیتیاں موسیٰ نبی علیہ السلام نے مال دی وجہ تو کہ مال مینوں مل جائے اس وجہ تو اس بندے نو اس قارون نو زمین دے وچ تنشا دیتا موسیٰ نبی دے جدو کرنا وچ ایک گل کہی نا تے موسیٰ نبی نے فرمایا دا مال بھی لے آؤ اے دا مال بھی سارا لے آؤ سارا مال لے آندا گیا قارون تھلے مال اتے سٹ کے سارا مال بھی زمین دے وچ تنشا دیتا گیا دب تے فکرے دینا چاہنا وا کہ مال دی زکاة ادا نہ کرن والا اگر قارون زمین اچھ جا سکتا ہے تے نبی دا امتی مال دی زکاة ادا نہ کرے تے اللہ دے کہر اچھ کیوں نہیں آ سکتا کیونکہ نبی نے انہوں فرض قرار دیتا ہے مال دی زکاة اگر بندہ صاحب نشاب 7.5 تولے سونا تے 52 تولے چاندی اگر او دے کولو موجود ہے تے او دے تے فرضا اگر مال موجود ہے گائے بھینس بکری اونٹ اور انہاں دی تعداد شرعی اور حکم شرعی لگدا ہے تے انہاں تے زکاة ہے اگر کھیتی یا باغات نے انہاں تے شرعی حکم لاگو ہوندا ہے تے انہاں تے عشرہ اور اسی طرح اگر مال ہے تے مال دی زکاة ادا کرنا شریعت محمدی دے اندر امت مصطفیٰ تے فرض اگر کوئی بندہ مال بہت ہے وہ زکاة دا حساب نہیں رکھدا ویسے خرچ کیتی ہوندا ہے سارا سال خرچ کردا ہے اور جنابے والا پورا رمضان اور لکھاں کروڑا خرچ کر دیندا ہے لیکن زکاة ادا نہیں کردا تے فرمایا او دا کوئی مال بھی اللہ دی بارگاہ قبول نہیں ہوگا کیونکہ جڑا کر رہا ہے نفلیہ تے جڑا چھڑ رہا ہے او فرضیہ اس واسطے انہاں چیزاں دا خیال رکھنا ہے پھر میرے آقا امام الانبیاء نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا زکاة جڑی ہے نا اے میلہ کیا مال دے بچوں او دے نقش او دیاں ساریاں چیزاں جڑیاں کمی نقصان والیاں کٹ کے میل کٹ دیتی جاندی ہے تے کملی والیاں پھر میل جڑی ہے او غریباں نو توجہ کرنا میرے مصطفیٰ نے فرمایا اے میل جنت دے باغاں دا حسن ہے اچھی بول سبحان اللہ جے مال زکاة جنت دے باغاں دا حسن ہے تے جڑا اسی تحفہ دینے ہیں دین واسطے اسی کسی نو گفٹ دے دینے ہیں محبت دے رنگ دے اندر اسی صدقہ کر دینے ہیں محبت اور پیار دے رنگ دے اندر اندازہ کرو او دی فضیلت کی ہوئے دی اگے سننا میرے توڑے نبی امام الانبیاء نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان بریدہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما منا قوم الزکاة الا ابتالہم نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑی قوم زکاة نہیں دین دی انہاں تے اللہ قید مسلط کر چھڑ دے اچانک کدے نہ کدے کوئی ایسا معاملہ بن ہے بڑا جیا امیر بندہ غریب بن جاندہ ہے تُجھے دیکھتے رہندے ہو معاشرے دے اندر لیکن شاڑے تا ملک تے کہتا اس واسطے کہ شرعی طور تے حکومتی سطح تے زکاة تے معاملات نو جناب والا بلند و بالا نہیں رکھیا جا رہا سود تے غور و فکر نہیں کیتا جا رہا جس وجہ تو اسی مسلمان اتنیاں نعمتہ ہون دے باوجود معیشت دے اندر کمزوری دی طرف جا رہے ہیں اور جناب والا مالی لحاظ نال مہنگائی دے اعتبار نال اسی جناب والا ذلت تے رسوائی دا بحث ہو رہے ہیں توجہ کرنا اشارتاً جویں علماء بیان کر کر کے سمجھاندے نے نا لوکاں نو ایویں ساڈے بزرگ اشارے کر کے لوکاں نو سمجھاندے سن ایک بزرگ ہوئے نے حضرت بہلول دانا اشارہ ترج کر رہے ہیں نا واقعہ بڑا لمبا اور بھی زندگی دے کئی واقعات آپ دریا دے کنارے تے بہ کے تے ریت دے گھر بنا رہے سن تے ہارون الرشید تے او دی بیگم زبیدہ دا گزر ہویا تے آپ نے آواز ماری کہ جنت چ گھر خرید لو زبیدہ رک گئی ہو جا معاملہ ہوئے کوئی بزرگ بھی ہوئے چہرے تے حسن لاٹاں بھی مار رہے ہوئے مشہور بھی بڑا ہوئے تے جدو زبیدہ کولوں دی گزری انہیں اپنے خامد نو کیا ہارون الرشید نو بھی چل ٹھہر وہ ٹھہر گیا انہیں کہا بابا جی کنے دا کر دے رہے ہو یہ عرض کر رہے ہیں اسی پڑھ پڑھ کے سنانے ہیں اللہ والے اشارے کر کے قرآن سمجھا چھڑ دے بابا جی نے فرمایا
کہ 10 درہم دا کنے دا 10 درہم دا ایک گھر جنت انہیں کیا چل ٹھیک ہے انہیں 10 درہم دیتے تے نال ہی دین تو بعد بہلول دنا نے مجذوب سناب اپنے لت ماری وہ گھر ٹھا چھڑیا وہ بڑی حیران ہوئی انہیں کہا میں 10 درہم دیتے نے تسی گھر بنایا کہ ٹھایا ہے فرمایا تیرا گھر جنت چ پکا ہو گیا راتی گئی خواب ویکھیا انہیں بھی تے او دے گھر والے نے بھی ہارون الرشید نے بھی خواب ویکھیا کہ جنت دے وچ ہارون الرشید داخل ہون لگا ہے داخل ہویا ایک محل سی او دے اوتے لکھیا سی زبیدہ دا محل جدوں ہارون الرشید او دے وچ داخل ہون لگا تے روک دتا گیا فرمایا دے وچ تو نہیں داخل ہو سکدا اے محل زبیدہ دا محل ہے اچھی بول سبحان اللہ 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 میں قربان جماعتیدہ نے گرامی قدر جس وقت انہوں جناب اگر روک دیتا گیا فرمایا یہ دے اندر تو نہیں داخل ہو سکتا خواب تو بیدار ہویا صبح جناب والا زبیدہ نو کہندہ چل پھر چلیے او جناب بابا جنت دے گھر پیا ویچدا سی او دے نال ملاقات کرنی حضرات سویرے سویرے پھر دریا دے کنارے تے جس وقت دریا دے کنارے تے بے اسی طرح بابا جی بیٹھے نے ہارون الرشید کہندا بابا جی بغیر کسی گل بات تو کہندا ایک گھر ہور دے چھڑو اللہ اکبر کبیرہ بادشاہ نے من لیا وہ کتنا بد نصیب ہے جڑا جناب والا گلیاں بازاراں دے چکر لان والا گھروں جناب والا نہ کھان نہ پین والا بندہ ولیاں دی عظمت تے جناب ہاتھ اٹھائے اپنی جناب والا زبان دراز کرے ہارون الرشید کہندا جس وقت میں گیا میں آکھیا بابا جی ایک گھر جڑا ایک ہور دے دیو آپ نے فرمایا لے لو انہاں کیا قیمت کنی آپ نے فرمایا 10,000 قیمت انہاں کہا بابا جی ایک ہی رات رات ریٹ ود گیا کل اسی 10 دینار دا گھر خریدیا اج 10,000 دا گھر خریدیا ہارون الرشید دی عظمت تو قربان جاواں علم تو قربان جاواں آپ نے فرمایا کل بن ویکھیاں خریدیا اے اج ویکھ کے پیا خریدنا ویکھن تو بغیر مول ہو رہے تے ویکھ کے خریدنا مول ہو رہا حضرات محترم اے رب دے راہ تے 10 دینار جڑا خرچ کردہ ہے رب جنت گھر بنا سکتا یہ اندازہ کرو جڑا مال دی زکاة ادا کرے اگے سننا ذرا میرے توڑے نبی امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے ارشاد فرمایا علامہ صفوری رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے کہ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ دے زمانے دی اندر ایک بندہ فوت ہویا تے اس نو جدو دفن کرن واسطے لے گئے نا قبر کھودی وچو سپ نکلیا یہ تا میرے نبی دا فرمان ہے حدیث مبارکہ ہے لجپال نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے سرکار نے کہ کل قیامت والے دن جڑا بندہ زکاة ادا نہیں کرے دا او دا مال سپ بن جائے دا اور او دے گل دے اندر لپیٹیا جائے دا اور شپ او دے جناب والا اوپر والا جبڑا اوپر نو تے نیچے والا نیچے نو کھچ کے تے بندے دا منہ چیر پھاڑ کر دے دا میرے امام الانبیاء نے فرمایا اگر اس قہر تو بچنا چاہتا ہے تے ہر مالدار واسطے ضروری ہے کہ اپنے مال دی زکاة ادا کرے حضرات محترم جس وقت علامہ صفوری رحمت اللہ تعالی فرماندے نے اس بندے دی قبر کڈن واسطے گئے نا قبر کڈی وچوں کی نکلیا سپ نکلیا تے جس وقت سپ نکلیا وہ ڈر گئے انہیں دوسرے مقام تے قبر کڈی اوتھوں بھی سپ نکلیا اے بزرگاں دے کول آئے تے آ کے عرض کرن لگے عبداللہ ابن عباس کول کے جناب اے معاملہ ہے عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ نے فرمایا تسی اگے قبر کڈ دیو 7 جگہ تے قبر کڈی گئی کنیاں جگہ تے 7 جگہ تے قبر کڈی گئی 7 جگہ تے سپ نکلیا عبداللہ ابن عباس نے فرمایا اے دے واسطے جتھے بھی قبر کڈو دے سپ ہی نکلے دا فرمایا نو اس طرح دفن کر دیو اے دے گھر والے نو بلاؤ گھر والے نو بلایا گیا تے پوچھیا کی وجہ ہے کیڑا بد عمل کردہ سی برا عمل کردہ سی گھر والے نے کیا نمازاں تا پڑھدا سی توجہ ہے نمازاں پڑھدا سی روزے رکھدا سی فرمایا پھر ایک کم کیڑا برا کردہ سی انہوں نے کہا اپنے مال دی زکاة نہیں سی دیندہ اپنے مال دی زکاة اور میرے نبی دا فرمان ہے امام الانبیاء نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا یقبل اللہ صلاةً رجلا لا یؤدی الزکاة جیڑا بندہ اپنے مال دی شیب نشاب بندہ اپنے مال دی زکاة ادا نہیں کردہ اللہ دی نماز بھی قبول نہیں فرماندہ اے میرے نبی دا فرمان ہے اس واسطے انہاں بندیاں نو انہاں لوکاں نو غور کرنا چاہیے ہے
जिन्होंने रब माल दिता है ते वो अपने माल की ज़कात अदा नहीं करते। हज़रात मोहतरम आपने फरमाया ये मसला है तो फिर इनू कबर कढ़ के दफन कर दियो, एदा मामला अल्लाह ही जाने। उन्होंने उस तरह 7वीं कबर दे अंदर फरमाया दफन कर दिता गया। हज़रात मोहतरम हज़रत शफीक बल्खी रहमतुल्लाहि ताला अलैह आपने फरमाया कि 5 चीज़ां दी वजह तो 5 चीज़ां अगर हासिल करना चाहते हो तो फरमाया 5 अमल करो। अर्ज की हजूर केड़े? फरमाया रोजी च बरकत चाहते हो? हजूर चाहते हैं, हर बंदा चाहता है, मालदार है गरीब है, हर बंदा चाहता माल च बरकत आ जाए। आपने फरमाया चाश्त दी नमाज पढ़िया करो। चाश्त दी नमाज पढ़न नाल रुज़क च बरकत आ जाएगी। फरमाया कबर दी रोशनी चाहते हो? हजूर कौन नहीं चाहता? ये तो कबर दी तनाई ते कबर दी वहशत ते कबर दा अंधेरा ये उदों पता लगना है जदों बंदे कबर जाना है। फरमाया जे कबर दी रोशनी चाहते हो ते रब दे फरमाया नमाज़े तहज्जुद अदा करया करो। तवज्जो करना नाले गौर करना सी काम करने भी कि नहीं करते। फरमाया मुनकर नकीर दे सवालात दे विचों बचना चाहते हो? फरमाया बचना चाहते हैं। फरमाया रब दे कुरान दी तिलावत करया। इत्थे तां रब दे कुरान दी तिलावत असीं जिन्नी को करने आ वो सानू पता असीं जानने आ। इत्थे तां 20 तरावियां असीं नहीं पूरियां पढ़ सकते। आ 50-50 60-60 साल दे बाबे चिट्टियां दाड़ियां वाले ये पढ़ते हैं। हट्टे कट्टे नौजवान जेडे घंटा जनाब वर्जिशां करते रहते हैं 20 तरावियां नहीं पढ़ सकते। कोई 8 पढ़ के निकल जाता, कोई 12 पढ़ के, हालांकि 8-12 तरावियां है ही नहीं, तरावियां पूरियां 20 ने। और बड़े बड़े समझदार बंदे कोई 6 पढ़ के निकल जा रहे हैं, कोई 8 पढ़ के। मैच लगा हुए असी दुकान के बाहर सानू अद्धा घंटा भी खड़ा होना हो तो असीं खलो जाने। इत्थे क्यों नहीं खलोता जाता? इस वास्ते कि कुरान सुनना ते कुरान सुनाना मुकदरा वालियां दी गल। इस वास्ते आपने फरमाया कुरान पढ़िया करो। मुनकर नकीर दे सवाल आते चला कामयाबी अता फरमाया। फरमाया पुल शराब तो आसानी नाल लंघना चाहते हो? अर्ज की हजूर क्यों नहीं? फरमाया फिर अपने माल की ज़कात अदा करें। माल की ज़कात अदा करने नाल अल्लाह पुल शराब तो आसानी नाल गुजार छड़ेगा। फरमाया अर्श दा साया चाहिए है? अर्ज की हजूर किनू नहीं चाहिए? फरमाया जे अर्श दा साया चाहिए तो कलियां बह के रब नू याद करके रोया करो। अंदाजा करना इश्क वालियां ने लिखे 5 चीज़ां सन ते फरमाया हजूर ये 1 2 3 4 5 इन्हां सारियां गल्लां नूं लपेट के जरा इक्को बारी दसो। ते फरमाया जे सारा कुछ हासिल करना चाहते हो तो फिर गल च कमली वाले दी गुलामी दा पता पा लो। उची बोल जरा सुभान अल्लाह। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावां अज़ीज़ान ने गिरामी कदर सुनो जरा आखिर दे अंदर अपनी बख्शिश दा जरिया समझदे होया जनाब हाज़री पेश करना चाहना वा इमाम अल-अंबिया नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी लख्त जिगर शहीदा कायनात हजरत सय्यदा फातिमा ज़हरा रज़ियल्लाहु तआला अन्हा दी बारगाह च क्योंकि 3 रमज़ान आप दा विशाल है। ज़कात दा मौजू खत्म ते बंद अल्लाह तौफीक अता फरमाया उन्हां लोकां नूं जिहड़े मालदार ने अपने माल दी ज़कात अदा करन दा अल्लाह जज्बा अता फरमाया। हज़रत कौन सय्यदा फातिमा ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा जिहड़ियां जदों मेरे नबी आंदे सन खड़ियां हो जांदियां सन। कौन सय्यदा फातिमा ज़हरा जिन्हां दे आण ते मेरे इमामुल अंबिया खड़े हो जांदे सन। कौन सय्यदा फातिमा ज़हरा जिन्हां दे घर दी दहलीज अल्लाह दे फरिश्ते भी बगैर इजाजत तो नहीं क्रॉस कर सकते। कौन सय्यदा फातिमा ज़हरा जिहड़ियां चक्की चलान ते रब दा कुरान पढ़न। कौन सय्यदा फातिमा ज़हरा जिहड़ा खाना पकान ते रब दा कुरान पढ़न। कौन सय्यदा फातिमा ज़हरा जिहड़ियां खाना खान ते रब दा कुरान पढ़न। सय्यदा फातिमा ज़हरा एक दिन इमाम अल-अंबिया दी दावत की नबी पाक ने दावत कबूल फरमाई। मैं आख्या कुर्बान जावा उस बेटी तू जिन्हें बाप दी दावत की। इमाम अल-अंबिया दावत खान वास्ते सय्यदा फातिमा दे घर आए। पुछिया मेरी बेटी किथे आ? पुछिया मेरी लखते जिगर किथे आ? दसिया कमली वालिया शहीदे विच पई आ। लजपाल नबी दी लखते जिगर सय्यदा फातिमा रज़ियल्लाहु तआला अन्हा शहीदे अंदर पै के दुआवां पईयां मंगदियां ने या अल्लाह जे तेरा नबी उस्मान गनी दे घर जाए एक एक कदम दे बदले उस्मान एक एक जनाब गुलाम आजाद करन। या अल्लाह फातिमा कोल गुलाम कोई नहीं मैं की आजाद करा।
असां दे रब ने फरमाया सोनिया दस्तरखान तोड़ते फातिमा नू उठा ओनू कह सर सईदियों चुक ले। हजरत उस्मान गनी ने तुहाडे कदम ते एक एक कदम ते गुलाम आजाद कीता। फातिमा दे सईदे दे सदके हजारां जहन्नमी जहन्नम तो आजाद कर छड़े। पता लगया है मुस्तफा दा चैन ते इकरार। एक बार इशारे मोहब्बत दे नाल पढ़ लो, बात खत्म। हाथ चुक के नबी दी बेटी दा जिक्र करो। रब्बे काबा दी कसम है मेरे नबी सईदा फातिमा दे जिक्र सुन के खुश हुंदे ने। है मुस्तफा दा चैन ते बाहर वाले भी जेडे खड़े ने ऊपर जेडे ने उन्हां अगे भी अर्ज करांगा एक बार शहीदा फातिमा पाक दी बारगाह च जवाना दी तरह हाथ चुक के मुहब्बत दे नाल हाज़री पेश करो। है मुस्तफा दा चैन ते करार। फातिमा है मुस्तफा दा चैन ते करार। फातिमा मौला पढ़ो मौला सीने ते मौला करो मौला अली दी शान दा ओ सिंगार। फातिमा मौला अली दी शान दा ये सिंगार। फातिमा हज़रात मोहतरम ये रमज़ान दियां घड़ियां फिर कदरां नाल नसीब होनियां ने। कोशिश फरमाओ हर शोबे विच अगे जाण दी, नेकी दे हर शोबे विच अगे निकलन दी कोशिश करो। अल्लाह सोना मेरी तुहाडी शब दी हाज़री कबूल फरमा।